بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ٹی وی تنویر بخاری توں فقیر ویر سپاہی حاضر خدمت اے۔ حضرت دیوان پیر سید تنویر بخاری سرکار دے کلام دے وچوں اک غزل میں پیش کر رہیا۔ آپ فرماندے نیں کہ سٹ لگے ودان دی جدوں بھرویں، سٹ لگے ودان دی جدوں بھرویں، پتھر چکنا چور ہو جاندا۔ سٹ لگے ودان دی جدوں بھرویں، پتھر چکنا چور ہو جاندا۔ بن کیریاں اتھرو کر جاندے، بندہ دکھوں ای ہو مجبور جاندا۔ بن کیریاں اتھرو کر جاندے، بندہ دکھوں ای ہو مجبور جاندا۔ کوئی نکی جیہی گل چا کرے عاجز، جدوں کوئی مغرور ہو جاندا۔ جدوں ڈگے دی نہیں کوئی بانہہ پھڑدا، کفر سارا ای دور ہو جاندا۔ بھیت سانبھن دا آؤندا نہیں ول جنوں، بھیت سانبھن دا آؤندا نہیں ول جنوں، بکل وچ مستور ہو جاندا۔ سٹا شہرت دا کی اے، چور وی تاں جگ وچ مشہور ہو جاندا۔ اوہ سٹا شہرت دا کی اے، چور وی تاں جگ وچ مشہور ہو جاندا۔ کھا کھا کے دیاں مکا آٹا، کھا کھا کے دیاں مکا آٹا، پیپا فیر بھرپور ہو جاندا۔ پیپا فیر بھرپور ہو جاندا۔ او ہوندا کیہڑے نشکرے دا نہیں خبرے، او میرا گزر ضرور ہو جاندا۔ ہوندا کیہڑے نشکرے دا نہیں خبرے، میرا گزر ضرور ہو جاندا۔ تے ناں ساقی دا لے کے پین لگیاں، ناں ساقی دا لے کے پین لگیاں، پانی نال سرور ہو جاندا۔ ہوندی ہوش نکھٹڑی جدوں رخصت، پیدا آپے شعور ہو جاندا۔ ہوندی ہوش نکھٹڑی جدوں رخصت، پیدا آپ شعور ہو جاندا۔ سیک سلیا جاندا نہیں اکھیاں توں، تے جلوہ وانگ تندور ہو جاندا۔ سیک سلیا جاندا نہیں اکھیاں توں، جلوہ وانگ تندور ہو جاندا۔ ویکھاں ہور تے دسدا ہور کجھ اے، ویکھاں ہور تے دسدا ہور کجھ اے۔ میرا زاویہ خبرے غلط ہوندا، میرا زاویہ خبرے غلط ہوندا۔ اے اکھ کچی اے نا تنویر تائیوں، ویکھن وچ قصور ہو جاندا۔ بہت شکریہ، بہت نوازا۔ السلام علیکم۔